وبرکاتہ۔ الحمدللہ الحمدللہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله تعالى عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم واتبعوا ما تتلو الشياطين على ملك سليمان وما كفر سليمان ولكن الشياطين كفروا يعلمون الناس السحر وما أنزل على الملكين ببابل هاروت وماروت وما يعلمان من أحد حتى يقولا إنما نحن فتنة فلا تكفر
فَيَتَعَلَّمُونَ مِنْهُمَا مَا يُفَرِّقُونَ بِهِ بَيْنَ الْمَرْءِ وَزَوْجِهِ وَمَا هُمْ بِضَارِّينَ بِهِ مِنْ أَحَدٍ إِلَّا بِإِذْنِ واپس آجا بھلیا رایا جڑے راہ ٹرے آئیں اے او راہ نہیں تینوں ایسا سدھا راہ دساں ہو سے زندگی بھر گمراہ نہیں ایکو رستہ جنت جاندہ ہے کسے دوسرے رستے جا نہیں اللہ کول شفا ہے مرضاں دی کسے اور دے کول شفا نہیں جو آئے مبارکہ تلاوت کی تھی گئی ہے یہ سورۃ البقرہ سورہ نمبر 2 اور آیت نمبر 102 ہے۔ اللہ رب العزت نے اس آیت اندر جادو اور ادی حقیقت اور ادے شرعی علاج اور توڑ دا ذکر کیتا ہے، جتھے اللہ تعالیٰ نے اس آیت اندر جادو دی ڈیٹیلز دا ذکر کیتا ہے، اتھے اللہ نے ناڑی اپنے نبی سلیمان علیہ السلام تے لگے ہوئے ایک الزام دا بھی ازالہ فرمایا ہے۔ بات دراصل یہ ہے کہ حضرت سلیمان علیہ السلام نو اللہ نے ایسی حکومت دیتی سی جڑی قیامت تک کسی اور بادشاہ نو نہیں مل سکتی۔ ہواواں انہاں دے قبضے دے اندر، پرندے انہاں دے قبضے دے اندر، درندے انہاں دے قبضے دے اندر، جنات بھی انہاں دے قبضے دے اندر اور انسان بھی انہاں دے قبضے دے اندر اللہ دے حکم نال۔ اس دور دے یہودی حضرت سلیمان علیہ السلام نال حسد کردے سن اور اس گل نو غور کردے سن کہ یہ کیا ماجرا ہے، ہر شے حضرت سلیمان علیہ السلام دے حکم دی پابند ہے، کوئی ایسا طریقہ لگایا جائے جے نال سلیمان پیغمبر دی بادشاہت نو ختم کر دیتا جائے۔ انہاں طرح طرح دے منتر، طرح طرح دے طلسم، طرح طرح دے ٹوٹکے جادو ٹونے کرنے شروع کر دیتے۔ ایسے منتر اور ایسے طلسم جنہ دے نال شیاطین اور جنات نو اپنے وش وچ کیتا جائے۔ جدوں حضرت سلیمان علیہ السلام نے اس گل دا پتہ لگا تے جناب سلیمان علیہ السلام نے انہاں کولو تمام منتر دیاں کتاباں، طلسم دیاں کتاباں انہاں کولو لے کے تے اپنے ایک خاص دفتر دے اندر چھپا دیتیاں، لکا دیتیاں تاکہ کوئی دوبارہ انہاں منتراں دے ذریعے نہ جنات نو پریشان کرے تے نہ جنات انساناں نو پریشان کرے۔ وقت گزرتا گیا، دور چلتا چلا گیا، حضرت سلیمان علیہ السلام دنیا تو تشریف لے گئے۔ جدوں حضرت سلیمان دنیا تو چلے گئے پھر حکومت نہ رہی، شیاطین قبضے دے اندر نہ رہے، جنات قبضے دے اندر نہ رہے۔ پھر یہودیاں نے شیاطین اور جنات نال مل کے کھوج لگائی کہ وہ کتاباں کتھے نے۔
وہ کتاباں انہوں نے نکال لیاں کڈ لیاں تے کڈ کے یہ دعویٰ کر دیتا کہ سلیمان علیہ السلام کوئی نبی نہیں سن بلکہ معاذ اللہ ثم معاذ اللہ وہ ایک جادوگر سن، اور انہوں نے جو کچھ بھی کیتا اپنی زندگی دے اندر وہ جادو دے ذریعے کیتا، ہواواں نو مسخر کر لیا، پرندیاں نو تابع کر لیا، جنات نو اپنے قبضے دے اندر کر لیا، یہ سب کچھ انہوں نے یہ سارے کام جڑے انہوں نے کیتے نے وہ جادو دے ذریعے کیتے۔ بس اس دور تو یہ سلسلہ چلتا آیا، اور بطور ثبوت تے انہوں نے وہ کتاباں پیش کر دیتیاں کہ اے کتاباں دیکھو جڑیاں حضرت سلیمان دے خاص دفتر دے وچوں سانو لبیاں نے، اس بات دیاں گواہ نے کہ وہ نبی نہیں سن، معاذ اللہ جادوگر سن۔ وقت گزردا گیا، یہودیاں دے اندر یہی معروف ہو گیا کہ سلیمان ایک جادوگر ہے معاذ اللہ۔ جدو نبی پاک علیہ السلام تے اللہ تعالیٰ نے نبوت نو اتاریا، اسلام نو اتاریا، تو اس دور دے عرب دے لوگ بھی جادو کر دے سن۔ جدو مسلمانوں نو پتہ لگا، مسلمانوں نے روکیا، وہ کہنے لگے سانو کا تو روک دیو، اے تے نبی جنہاں نو تسی نبی سلیمان کہن دیو وہ بھی جادو کر دے سن معاذ اللہ۔ تو جدو نبی پاک علیہ السلام تک یہ خبر پہنچی تے پھر اللہ نے آسمان تو قرآن نازل کیتا اور جادو دی مکمل ڈیٹیل بھی بیان کی تھی، اور اپنے نبی سلیمان تے لگے ہوئے الزام نو بھی اللہ نے دور کیتا۔ اللہ تعالیٰ کی فرما دے نے، سنی اللہ دا قرآن۔ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم، تھوڑے دیر پکھا ادھر رو کرو، ہوا نہیں آ رہی ہے ایسی بھی۔ نبی پاک علیہ السلام دے سینہ پاک تے نازل ہون والا اللہ دا قرآن بیان کر دے۔ وہ گرمی بھی بڑی ہے، ایک موضوع گرم ہے تو گرمی بڑی ہے، دو گرمیاں رڑیاں کھڑی۔ فرمایا وَاتَّبَعُوا مَا تَتْلُو الشَّيَاطِينُ عَلَى مُلْكِ سُلَيْمَانَ وَمَا كَفَرَ سُلَيْمَانُ وَلَكِنَّ الشَّيَاطِينَ كَفَرُوا يُعَلِّمُونَ النَّاسَ السِّحْرَ وَمَا أُنزِلَ عَلَى الْمَلَكَيْنِ بِبَابِلَ هَارُوتَ وَمَارُوتَ وَمَا يُعَلِّمَانِ مِنْ أَحَدٍ حَتَّى يَقُولَا إِنَّمَا نَحْنُ فِتْنَةٌ فَلَا تَكْفُرْ وَيَتَعَلَّمُونَ مِنْهُمَا مَا يُفَرِّقُونَ بِهِ بَيْنَ الْمَرْءِ وَزَوْجِهِ وَمَا هُمْ بِضَارِّينَ بِهِ مِنْ أَحَدٍ إِلَّا بِإِذْنِ اللَّهِ۔ اللہ رب العزت فرما دینے ساڑھے نبی سلیمان علیہ السلام جادوگر نہیں سن۔ وَاتَّبَعُوا مَا تَتْلُو الشَّيَاطِينَ، فرمایا جڑے شیاطین سن انہاں دیاں گلاں من کے، انہاں دی پیروی کر کے، انہاں دے مگر لگ کے یہودیاں نے او منتر پڑھنے شروع کر دیتے۔ جنہ منتران دی انہاں نو تاکید جنات کر دے سن، جنہ منتران پڑھن دی انہاں نو تلقین شیاطین کر دے سن۔ فرمایا او پڑھ دے رہے منتر وَمَا كَفَرَ سُلَيْمَانَ، ساڑھے نبی سلیمان علیہ السلام نے کفر نے کیتا۔ توجہ رکھنا، ایک ایک جملہ سن والا
ایک ایک جملہ نوٹ کرن والا گھراں دے گھر تباہ کر دیتے نے جادوگراں نے اس واسطے گلاں بڑے غور نال سنن والیاں فرمایا وما کفر سلیمان ساڈے نبی سلیمان علیہ السلام نے کفر نہیں کیتا گویا اللہ تعالیٰ نے اپنے نبی تے لگے الزام دا دفاع فرمایا فیصلہ بادیو مسجد عائشہ دران والے ہو یہ اللہ دی سنت ہے اللہ تعالیٰ اپنے نبیاں تے لگے الزام دا دفاع ہمیشہ آپ کریا کردہ ہے میرے پیغمبر تے نہیں الزام لگائے مکے دے کافراں میرے نبی دے بارے نہیں گلاں کیتیاں مکے دے کافراں کی کہندے نے انکا لمجنون تو جادوگر معاذ اللہ تو دیوانہ معاذ اللہ تو دماغ دا ہلیا کھویا معاذ اللہ یہ مکے دے کافراں میرے نبی تے الزام لگایا میرے نبی دے بارے گلاں کیتیاں تے اللہ تعالیٰ نے آپ اپنے پیغمبر دا دفاع کیتا تے جتھوں نہ گل چھڑ دیتی اللہ نے اتھوں گل شروع کر دیتی ادھر بیکھیا جے انہاں کیا انکا لمجنون تو مجنون معاذ اللہ انہاں نون تے گل مکا دیتی اللہ نے نون تو گل شروع کر دیتی فرمایا تسی نون تے میرے پیغمبر دی عظمت نو ختم کرم دی گل مکائیے میں اپنے نبی دی عظمت دا چرچا بھی نون تو شروع کرانگا کیویں انہاں کیا انکا لمجنون تے اللہ کیا نون انہاں کیا مجنون تے اللہ کیا نون والکلم وما یسترون ما انتا بنعمت ربک بمجنون وَإِنَّ لَكَ لَأَجْرًا غَيْرَ مَمْنُونٍ وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ اللہ اللہ فرمایا سونیاں یہ تینو دیوانہ تے مجنون کہندے نے تے میں رب کی کہنا ماں سونیاں جڑا چنگا اخلاق میں تیرا بنا دیتا ہے کائنات اندر انج دا اخلاق کسی اور دا ہو سکدا نہیں ہو سکدا ہے قرآن دا فیصلہ ہے کی دا فیصلہ ہے اور سارے بولو کہ دا فیصلہ ہے قرآن دا فیصلہ ہے تو قبول کرے فیصلہ قرآن دا کوئی اور نہیں میرے نبی دی شان دا کوئی اور نہیں میرے نبی دی شان دا زندگی دیاں قسماں اللہ آپ کھاوے انگلی سونی جائیں اٹھ جاوے ٹوٹے ہو جاندہ چن آسمان دا کوئی اور نہیں میرے نبی دی شان دا اللہ اکبر یہ سنت اللہ ہے اللہ دا طریقہ ہے اللہ اپنے نبیاں تے لگے الزام دور کر دے اللہ فرما دینے وما کفر سلیمانو ساڑھے نبی سلیمان علیہ السلام نے کفر نہیں کیتا اللہ فرما دینے وہ تے بڑے سیانے نبی سن وہ تے بڑے دانا نبی سن وہ تے بڑی عقل مند نبی سن کڈے دانا سن صحیح البخاری وچ جاندا ہے حضرت سلیمان علیہ السلام ایڈے سیانے سن
سن اللہ اللہ حضرت داؤد علیہ السلام دے دور اندر دو بیبیاں دا جھگڑا ہو گیا دو بیبیاں دا ایک عمر اندر بڑی ہے تے دوسری عمر اندر چھوٹی ہے دوواں نے اپنا اپنا بچہ اٹھایا دریا دے کنارے تے گئیاں آپ کسے کام تے سیڑ تے ہو گئیاں تے وڈی عورت دا بچہ جڑا وہ بھیڑیا چوک کر کے لے گیا وہ پہلے واپس آئی انہیں آ کے چھوٹی عورت دے بچے تے قبضہ کر لیا کہہ دیئے تیرا بچہ بیڑیا کھا گیا تے میرا بچہ ہے فیصلہ جناب داؤد علیہ السلام کو آیا جڑی بڑی عورت ہے نا انہیں بچہ چکیا ہویا ہے تے گلاں بھی بڑیاں کر دیئے زبان بڑی تیز ہے تے حضرت داؤد علیہ السلام نے فیصلہ بھی ہو دیا کندر کر دیتا دو میں جناب داؤد دی عدالت بھی جو نکلیاں تے چھوٹی روندی پئی ہے تے حضرت سلیمان اگے آ گئے فرمایا بی بی تو روندی کیوں پئی ہے آخے میں روندی اس واسطے پئیاں تو اڈے باپ داؤد نے فیصلہ غلط کر دیتا پتر میرا ہے دینو دیتا ہے حضرت سلیمان فرما دینے آؤ واپس چلیے ابا جی اگر اجازت دیوں نا تے میں فیصلہ دوبارہ نہ کر لما اجازت دے بیٹا کر لاؤ حضرت سلیمان فرما دینے بی بیو اگر میں فیصلہ کران تو اڈے بچے دے بارے تو انہوں منظور ہوئے گا وہ ناکھا جسانوں منظور ہوئے گا فرمایا تلوار لے کر کے آؤ تلوار لے آمدی گئی چھوٹی کہندی کہ سلیمان نبی جی کی کرن لگے ہو فرمایا بچے تے دو ٹکڑے کرن لگا ماں ادھا اینو دیاں گا ادھا تینو دے دیاں گا تے بڑی کہندی ہے جی مینو منظور ہے تسی جی میں کر دیو مینو بھی منظور ہے تسی بڑے جو ہوئے تسی بادشاہ دے بیٹے جو ہوئے تسی ساڑے بڑے جو ہوئے نا اے جڑا بہتے طریفہ دے پڑول بننے نا اے جڑا بہتی کور کرے نا وہ سمجھ لو بھی وہ کوئی روڑا ہوندہ ہے ہوتے بیچ جی تسی جمیں کر دیو مینو منظور ہے تے جڑی چھوٹی ہے نام حقیقت میں جڑا بچہ سی نا وہ کہہ لگی سلیمان نبی جی مینوں تواڈا فیصلہ قبول نہیں مینوں تواڈا فیصلہ منظور نہیں تسی اینوں ہی دے دیو بچہ میں لنگ دی ٹپ دی اپنے پتر دا دیدار تے کر لیا کرانگی اپنے بیٹے نو ویخت لیا کرانگی حضرت سلیمان نے بچہ چکیا ہے وہ دی گود وچ پا دیتا ہے فرمایا ماں والا درد مینوں تیرے وچ نظر آیا ہے ماں والی ممتا مینوں تیرے وچ نظر آئی ہے اللہ ہے جے سلیمان پیغمبر فرمایا ماں والا درد تیرے اندر ہے ماں پھر ماں ہی ہویا کر دیں گے ایڈیاں گوڑیاں جگ تے چھاواں لب دیاں نہیں ٹور جاون ایک بار تے ماما لب دیاں نہیں وہ پتر پامیں لکھ جہان تو مندے نے ماما آکھن سارے جگ تو چنگے نے اور کسے تو انج وفاواں لب دیاں نہیں ٹر جاون ایک بار تے ماما لب دیاں نہیں اللہ اللہ فرمایا وما کفر سلیمانو ساڈے نبی سلیمان نے کفر نہیں کیتا اللہ پھر کفر کنا کیتا فرمایا ولیکن الشیاطین کفروا کفر شیطانہ کیتا کفر جنات نے کیتا اللہ سنیا انہاں کیڑا کفر کیتا توجہ فرمایا یعلمون الناس السحر انہاں جادوے کیتا انہاں کفر کیتا جادو سکھایا کر دے سن جادو دی تعلیم دیا کر دے سن جادو دیاں گلاں کریا کر دے سن حضرات جزی وقار پتہ لگا جادو سکھنا بھی کفر ہے جادو سکھانا بھی کفر ہے جادو گر کل جانا بھی کفر ہے میرے پیغمبر نے فرمایا روایت ابو داؤد شریف اندر کتاب الکہانہ دی روایت ہے میرے آقا فرماتے نے من
मन अता काहिनन, जड़ा बंदा किसे जादूगर दे कोल चला गया, अल्लाह अकबर, ते फिर की कीता, ओदे कोल जाके की करदा है, मुसद्दिकम बिमा यकूल, जो कहंदा है ओदी तस्दीक करदा है। बाबा जी बड़े पहुंचे हुए ने, बाबा जी दे हाथ बड़े लम्मे ने, बाबा जी दे मुअक्कल बड़े तगड़े ने, जेदे घर विच चावण बाबा जी अग ला देन, जेदे घर विच चाण बाबा जी लड़ाई पवा देन, जेड़े घर दा झुग्गा उजाड़ना चाहण बाबा जी उजाड़ देन। लगदा है बाबा किसी चंगे काम लई जम्मिया ही कोई नहीं, ये जम्मिया ही झुग्गे उजाड़न लई गए। आखे बाबा बड़िया पहुंचिया होया है, फरमाया मुसद्दिकम बिमा यकूल, जो कहंदा है जादूगर दी तस्दीक करदा है। फरमाया फकद कफर बिमा नुज़िला अला मुहम्मद औ कमा काल, फरमाया जिहड़ा इंज करके जादूगर दी तस्दीक करदा है उन्हें कुरान नाल भी कुफर कीता है, मेरे ते नाज़िल होने वाली शरीयत नाल भी कुफर कीता है। कोई छोटा मोटा गुनाह है? कुफर करना कुरान नाल कुफर है, अल्लाह दे नबी दे फरमान नाल कुफर है, कह देना भी ये बड़ा पहुंचिया है। इत्थे कई बीबियां बाबियां दियां तारीफां कर दियां नहीं थकदियां, नहीं इधर मेरे नाल आ ते सही, ते मैं तेन इंज दा चक करवा के देंगी, जे तेरा खामत तेरे पैरी ना लग जाए तो फिर आके इधर आ ते सही, जे अगले दिन तेरी ना तेरी सस फुड़की ना होवे ते फिर आके। अल्लाह अकबर, अल्लाह तवज्जो कर, दुआ करो अल्लाह इंज दे बाबियां को बचा के रखे। फरमाया कायनात दे लोगों करना सारा कुछ कहना कमाना कुफर है। दूसरी हदीस से गौर करना, नबी पाक इस्लाम ने फरमाया, इब्ने माजा की रवायत है, मेरे आका फरमाते ने सलासुन सलासुन सलासतुन ला यदखुलूनल जन्ना, फरमाया तीन बंदे जन्नत अंदर दाखिल नहीं हो सकते। महबूबा केड़ा केड़ा? फरमाया मुदमिनुल खमर, शराब ते हमेशगी करने वाला, रेगुलर शराब पीने वाला, और दूसरे अंदर ते फरमाया सिला रहमी तोड़न वाला, रिश्तेदारियां तोड़न वाला, और तीसरे अंदर ते फरमाया मुसद्दिकम बिसहर, जादूगर दी तस्दीक करने वाला, जादूगर दियां गल्लां नूं हक मनन वाला। अल्लाह अकबर, अल्लाह ने कुर्बान जावा। और तवज्जो करना खदरात तेजी वकार गौर कर दे जाना दरा। अल्लाह फरमाते ने युअल्लिमूनन्नास सहरा, ये लोगों को जादू सिखा के कुफर करया करते सन। ते जादू आया कित्थों है? जादू दी डिटेल क्या है? फरमाया वमा उन्जिला अलल मलकैन बिबाबिल हारूत व मारूत, फरमाया जादू असी दो फरिश्तियां ते नादल कीता गया, एक दा नाम हारूत है, दूसरे दा नाम मारूत है। केड़े शहर दे अंदर? बाइबल दे अंदर, बाबल दे अंदर, जिदा अज नाम कूफा है, कूफे दे अंदर, इराक अंदर अज भी ये शहर मौजूद है। फरमाया इस शहर दे अंदर दो फरिश्तियां ते जादू नादल कीता गया, एक दा नाम हारूत है ते दूसरे दा नाम मारूत है। कई बंदियां ये गल्लां कीतियां ने, लिखियां भी ने। इन्हां दोवां फरिश्तियां आखिया अल्लाह जी ये तेरी मखलूक क्यों तुहाडी नाफरमानी कर दीए, असी दुनिया ते टुर जाइए ते कदी नाफरमानी ना करिए। अल्लाह ताला ने फिर फरिश्तियां नूं दुनिया ते कला दिता, उन्हां दुनिया ते आके एक औरत दे हुस्न विच मुब्तला हो गए, फिर उन्हां उस औरत नाल ज़िना कीता। मादल्ला ना ना वीरो, सूरह तहरीम अंदर आंदा है फरिश्तियां दी शायान शान नहीं। अल्लाह फरमाते ने फरिश्तियां कदी साडे हुक्म दी नाफरमानी कीती कोई नहीं, लिहाजा सारियां गल्लां गलत ने, सही जो कुरान कहंदा उन्ना ही बयान कर रहे हैं। फरमाया वमा उन्जिला अलल मलकैन बिबाबिल हारूत व मारूत, इन्हां दोवां फरिश्तियां ते अल्लाह ने जादू नादल कीता। क्यों नादल कीता? ताकि बंदियां दी अजमैश हो सके, मेरी तुहाडी अजमैश हो सके। अल्लाह साडा खालक है, जिवें चाहे सानू आजमा सकता है। अल्लाह फरमाते ने तबारकल्लज़ी बियदिहिल मुल्कु
वहुवा अला कुल्ली शैइन कदीर अल्लज़ी खलकल मौता वल हयाता लियब्लुवकुम अय्युकुम अहसनु अमला। फरमाया सी जिंदगी ते मौत नू भी तां पैदा कीता है ताकि असी अजमा सकीए चंगे अमल केड़ा बंदा करदा है। दूसरे मुकाम ते आखिया वाला नबलुवन्नकुम बिशैइन मिनल खौफी वल जुई। असी जिवें चाहिए तुहानू अजमाइए, भुख दे के अजमाइए, औलाद खो के अजमाइए, फरूट दी कमी करके अजमाइए, खौफ च मुब्तला करके अजमाइए। अल्लाह साडा रब दे, अल्लाह साडा खालक है, जिमें चाहे साड़ी अजमैश कर सकता है। इस वास्ते अल्लाह ताला ने जादू नादल किया ताकि मेरी तुहाडी अजमैश हो सके। असी जादू की मानने हाँ या रब दी मानने हाँ, साडा तवक्कल रब ते है या जादू ते है। फरमाया वमा उन्जिला अलल मलकैने बिबाबिल हारूत व मारूत वमा युअल्लिमानि मिन अहदिन हत्ता यकूला इन्नमा नहनु फितनतुन फला तकबर। फरमाया जदों लोकां नूं पता लगा इन्हां दे कोल जादू है ते लोग सीखण वास्ते जौक दर जौक आण लग पै। ते जिहड़ा बंदा भी हारूत मारूत कोल जादू सीखण जांदा ते अगो आखिया कर दे इन्नमा नहनु फितनतुन फला तकबर। अल्लाह दिया बंदिया असी ते तेरी अजमैश बन के आए हां, तू कुफर ना कर, तू जादू ना सीख। हुण बार बार लफज आ रही है फला दा कुफर। ये नहीं सन कहते असी तेरी अजमैश लई आए हां, तू जादू ना सीखे ज नहीं कहते, बल्कि वो कहते सन असी तेरी अजमैश लई आए हां, तू कुफर ना कर। पता लगा जादू करना ही कुफर है, जादू सीखना ही कुफर है। और मेरे मोहतरम दाइयो हजरत इमाम इब्ने जुरैज फरमाते ने, इमाम इब्ने कसीर रहमतुल्लाह अलैह नकल करते ने जेड़ा जादू है एक कुफर तो बगैर बंदे दे कोल आ ही नहीं सकता, जिन्हों काला इलम किया जाता है। जायज़ भी करवाओ नजायज़ भी करवाओ, महबूब आपके कदमों में आपकी गुलामी करेगा। आपका महबूब किसी को कत्ल करवाना हो हमसे राबता करें, किसी की बंदिश करवानी हो हमसे राबता करें। काले इलम के माहिर महान बाबा फुला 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 फरमाया फला तक कुफर, एक कुफर है, जादू सीखना कुफर है। मैं लिख के दे सकना हाँ, जिन्नी देर तक बंदा कुफर ना करे उन्नी देर तक बंदे दे कोल जादू नहीं आंदा। जादू आंदा ही उदों है जदों बंदा कुफर करता है। भावें एडी एडी दाढ़ी होवे, लिख लो मेरी गल अज नोट कर लो, भावें मेरे तो वड्डी दाढ़ी होवे किसे दी ते आखे कि मैं जनाब जादू नहीं करदा, ते मैं ते जनाब इंज इंज बस काला बकरा ले आओ ते काली कुकरी ले आओ ते चाम चिड़क दे पर ले आओ ते कब्रस्तान जाके इंज करो ते उंज करो, अंदियां गल्लां तैनूं दसण गियां भी ये कुफर करवा रहे। इस्लाम दा की तल्लक है कालियां बकरियां नाल ते कालियां सरियां नाल? ये कुफर करवा रही है तुहाडे कोलों, बचो इन्हां दे कोलों। हाँ लै जा तेल जाके दे छितर मारी, तेनू को पता है कि उहदे उत्ते लिखिया की है? असी सोच भी नहीं सकते कि बदबख्त साडे कोलों किड्डे किड्डे कुफर करवा दे। मैं दो चार वाक्य तुहाडी इबरत लई जिक्र करना, जरा गौर ना सुनिया। मेरे उस्ताद मोहतरम हज़रत मौलाना हाफिज अब्दुल गफ्फार अल मदनी हाफिज़हुल्लाह तआला फादर मदीना यूनिवर्सिटी व मुदर्रस जामिया मस्जिद नबवी शरीफ मदीना मुनव्वरा के अंदर दर्स दिंदे रहे। मेरे उस्ताद मोहतरम तालिब इल्मी दौर चो ना गल सुनाई, वो जलालपुर पीर वाले च पढ़ते रहे। फरमाते ने मैं छोटा हुंदा सा, तालिब इल्मां नूं शौक हुंदा है कोई चीज़ लभ जाए, नवीं शै लभ। कहते ने उधर उधर बड़ा काम है, उधर एक बाबा तो बड़े उहदे कोल जनाब लोग आण ते बड़े अजीब करतब करे। मैं आख्या बाबा आ जिहड़ा कुछ कर दो मैनू भी सिखाओ। वो कह लगा पुत्र तू जो पढ़दा पिया ना वही चंगा, तू वो पढ़ रहन दे सीख। ऐ नहीं जी मैं सीखना ही सीखना। मैं बड़ी बहस की। वो कह लगा चलो ठीक है कल आवी तो कल आपां ऐ तेनू मैं इलम सिखाण दा कल पहला दिन अपना ते कल मैं तेनू सिखावां। कहंदा जी मैं अगले दिन गया
استاد محترم فرماندے نے میں آکھا ہاں جی بابا جی میں آ گیا ہوں دسو اج پہلے دن دا سبق کی انہیں آکھا پہلے دن دا سبق کیا بھی تو پورے 40 دن چھوٹا وڈا پیشاب کر کے استنجا کرنا ہی کوئی نہیں استنجا نہیں تو کرنا تو 40 دن نپاک رہنا ہے پلیت رہنا ہے فرماندے نے میں نو بڑا دکھ ہویا اور میں نو برا پلا کہندا اتھوں نکلیا اور انہیں میں نو آکھیا پتر میں تینوں پہلے کیا سی جڑا تو سکھ رہا علم اوہی ہے اسی جو سکھیا ہے علم کوئی نہیں یہ سب ڈرامہ ہے یہ سب کفر ہے یہ سب جادو ہے اللہ اکبر اللہ توجہ کرنا خضرات تیزی وقار غور کر دے جانا دراؤ انڈیا دے ایک بڑے مشہور عالم دین نے نیٹ تے نام لکھو آج بھی نام آ جائے گا مولانا جرجیس انصاری انڈیا دا ایک شہر اٹاوا ہے اٹاوے درین والے فرماندے نے میں حیدرآباد دکن دے اندر جڑا انڈیا دا حیدرآباد پاکستان دا نہیں سندھ والا نہیں فرماندے نے میں حیدرآباد دے اندر گفتگو کر رہا ہوں جادو دے نوام تے تقریر کر رہا دی صدا دے متعلق ایک بندہ مجمع تو میرے کوڑ آیا میں نو کہنے لگا جی میں مسلمان ہونا چاہنا ہوں اللہ میں دوبارہ مسلمان ہونا چاہنا ہوں میں دوبارہ کلمہ پڑھنا چاہنا ہوں فرماندے نو دی گل جڑی ہے وہ میں نو جناب عجیب لگی دوبارہ دا لفظ بولے آؤ میں نو آکھیا اب بعد وچ مل لینے آپاں بے کے گل کرنے آؤ گفتگو مکی بعد اندر الگ میں نو ملے آؤ وہ کہنے لگا جی میں کافر ہو چکی ہوں میں آکھیا یار تو کمیں کافر ہو چکی ہوں بجا کی ہے اگوں نے آکھا جی میں نو بڑا شوق سی جادو دا کالا علم سکھن دا تے میں کالا علم سکھن واسطے ایک بندے دے کول گیا انہیں میری رہنمائی کی تھی میرے سر تے ایڈا بڑا پھوٹ سوار سی کالا علم سکھن دا انہیں میں نو آکھیا جڑا قرآن پاک ہے نا اے پرانے آج تو 10-15 سال پہلے تسی ویکھیا ہوئے گا چھوٹا جا ایک قرآن ڈبی وچ بند ملدا سی چھوٹا جیا انہیں آکھیا اے چھوٹا جا قرآن انہیں کڈ کے وکھایا انہیں آکھا جی اے قرآن میں 40 دن اپنے پیران دے تھلے روند دا رہا ہاں میں نو دسیا گیا ہے میں نو یہ ہدایات دیتی گئی ہے اے 40 دن قرآن تو اپنے پیران تھلے روند لے اس تو بعد کالا علم تیرے کڑا جائے گا جادو تیرے کڑا جائے گا تو جمیں چاہیں ہمیں ہو جائے گا ہون دی حالت دے بے میں جو چاہنا ہوں میں کر لینا ماں لیکن میرے کوڑ ایمان نہیں رہ گیا ایمان تو میں خالی ہو گیا ماں آج تو آڈی گفتگو سنن تو بعد میرا دل ڈر گیا ہے میں توبہ کر کے دوبارہ کلمہ پڑھنا چاہنا ماں حضرات تیزی وقار واقعہ کر دے سن انما نحنو فتنتن فلا تکفر کفر نہ کرو کفر نہ کرو کفر نہ کرو اللہ دے بندو کالا علم والے دے کل جانا چھڑ دیو کالا علم کرنا چھڑ دیو کالا علم سکھنا چھڑ دیو ایک کفر جے کفر اللہ اکبر اللہ حضرات تیزی وقار اصل حقیقت کی ہے اصل حقیقت جھوٹ بولتے نے جڑے کہندے نے جنات میرے قبضے دی اندر نے اصل وچو آپ جنات دے قبضے دی اندر ہوندا ہے اصل وچو خود شیاطین دے قبضے دی اندر ہوندا ہے شیطان نو کہندا ہے خوش کردا ہے شیطان نو پھر شیطان دی مدد کردا ہے شیطان کیویں خوش ہوندا ہے شیطان کفر نال خوش ہوندا ہے ہر بندے دے نال ایک شیطان موجود ہے حدیث اندر واضح الفاظ اندر مات موجود ہے ہر انسان ہے نا او دے نال ایک جناب ایک جن ایک جناب شیاطین وچوں ایک شیطان ہر بندے دے نال ہوندا ہے جڑا شیطان میرے نال ہے وہ میرے کولوں کفر کروانا چاہندا ہے وہ میرے کولوں اللہ دی گستاخی کروانا چاہندا ہے تے جدوں میں اللہ دی گستاخی کراں گا وہی شیطان میری ہیلپ کر لگ جائے گا وہی شیطان میری مدد کر لگ جائے گا یہ دا نام ہی جادو ہے اور جادو دے کو سنگتے نہیں ہوندے حضرات تیزی وقار تے اینو ہی کفر کیا جاندا ہے فرمایا انما نحنو فتنتن فلا تکفر اللہ دیا بندیا جادو نہ سکھ جادو کفر ہے لیکن لوگ پھر بھی جوک در جوک جادو سکھیا کر دے سن اگے اللہ فرما دے نے
آیت انما نحن فتنۃ فلا تکفر فیتعلمون منہما ما یفرقون به بین المرء وزوجہ جادو سکھن والا کیوں سکھدا ہے جادو کرن والا جادو کیوں کردا ہے جادو کروان والا جادو کیوں کرواندا ہے حضرات ذی وقار یاد رکھیا جے جادو دی بنیاد حسد ہے حسد تو جادو شروع ہوندا ہے یہ دے گھر وچ روزی بڑی ہے میں ایدا ہنے توید نال حل کر لانگا ایدا بچہ ہر بڑی فسٹ آندا ہے میں ہنے توید نال بندش کر دیواں گا ایدی دکان بڑی چل دی ہے میں ہنے سارا کچھ بند کر دیواں گا اینا مینوں رشتہ نہیں دیتا میں اس کڑی دا کتے ہون نہیں دینا فرمایا ما یفرقون به بین المرء وزوجہ جادو کیوں کروایا جاندا ہے تاکہ میاں بیوی دے درمیان جھگڑا پوا دیتا جائے تاکہ نو تے ساس دے درمیان لڑائی پا دیتی جائے اکو بابا ہے ساس بھی اسے بابے کول نو بھی اسے بابے کول وہ دی بھی عزت لٹی جاندہ بدبخت وہ دی بھی عزت لٹی جاندہ ہے وہ دے امام دا بھی جنازہ کھڑی جاندہ ہے یہ دے امام دا بھی جنازہ کھڑی جاندہ ہے یہ دی دولت بھی لٹ گیا وہ دی دولت بھی لٹ گیا ہے بدبخت حوث پرس گندہ کافر ہے باچیں جدیاں کولو اپنیاں بیبیاں خواتین بچا لو میں گفتگو اندر اپنیاں ماما بہناں نو خطاب کرانگا میری ماں بہنوں تسی زیادہ شکار ہوں دیاں جیسے فتنے دا اللہ دا واسطہ جے بچ جاؤ نہ اے ڈیڈے بڑے درندے پہنے جنہ بدبختی دی انتہا کر دیتی ہے اس ملک دی اندر کئی انج دے ظالم نے کئی انج دے بدبخت نے کہ جنہ جناب نیٹ کھولو صرف انج دے بدبختہ نے ایک بچہ جی میرے کوڑا ہو جڑا میرے کوڑائے گا میں جدہ توید دیاں گا دے کار اندر بچہ ہوئے گا ایک بچہ لینے وابتے جان والی عورت اپنی عزت گواہ بیندیے اپنی دولت گواہ بیندیے نیٹ کھولو میرے تے یقین نہ کرو اللہ دی قسم موجود رپورٹ اس ایک بدبخت نے ساڑ اندر آکے 300 تنڑ بدکاری کیتی ہے 300 تنڑ بدکاری یہ سب ڈرامہ بچوئے دے کرو فرمایا ما یفرقون به بین المرء وزوجہ جادو کیوں کروایا جاندا ہے تاکہ سارا کچھ توڑ دیتا جائے اس جملے تو یہ بھی ثابت پہ ہوندا ہے کہ جادو دا اثر ہے جادو ہو جاندا ہے جادو دے اندر بندہ مبتلا ہو جاندا ہے انسان اتے جادو کر دیتا جاندا ہے اے جڑا موقف ہے نا کئیاں بندیاں اپنایا جادو نام دی کوئی چیز نہیں جادو نہیں ہوندا اے غلط ہے اور ایک غلط موقف نے کئیاں بندیاں دے عقیدے برباد کر دیتے نے ایسے بیسیوں واقعات نے کئی علماء ایسے نے جنہ دائے اس غلط ایمان نہیں کہ جادو نام دی کوئی چیز نہیں میں تینوں ایک مثال دینا ہاں رات دے 1.5-3 دا ٹائم ہوئے ایک نمازی بندہ جڑا 5 وقت تیرے پیچھے نماز پڑھ دے ظاہر شیاطین نے انہاں دے اثرات انسان اتے ہو جاندے نے کسے نے جادو کیتا وہ دی بچی اتے اثر ہو گیا وہ دی بچی نو تکلیف ہون لگ پئی وہ سر دے بال نوچن لگ پئی دوپٹہ پھینکن لگ پئی کپڑے پھاڑن لگ پئی اور رات 1 بجے بیچارہ جدی جوان بیٹی 5 وقت دا نمازی صفات دیڑی والا جدی جوان بیچے جدی حرکتاں کر لگ جائے دسو اودے تے کتنی بڑی مصیبت آئے گی وہ آ کے قاری صاحب دا دروازہ کھٹکھٹاندا ہے قاری صاحب نال جاندے نے تے ویکھ کے کہندے نے اوے کڑی ڈرامہ پئی کر دی ہے اے کڑی ڈرامہ پئی کر دی ہے اینو کچھ بھی نہیں اینو کچھ بھی نہیں قاری صاحب تسی تے کہہ کے آ گئے او دی تے عزت او دی تے رول گئی نا عزت او تے چاہندا ہے مینوں 1 منٹ تو پہلا کوئی ایسا نسخہ لب جائے جہدے نال میری بیٹی نو شفا ہو جائے پھر صبح ہوئے گی پھر گھر تو خبر باہر نکلے گی او دیاں چیخاں بلند ہون گیاں پڑوسیاں نو خبر ملے گی پڑوسیاں دی کوئی عورت آ کے کہے گی بھینا مینوں ایک بابا جاندا ہے آپا او دے کول چلنے ہاں او جدی بچی دی حالت ہے او تے 1 منٹ نہیں لگائے گا وہ کہے گا چلو چلیے بابے دے کول چلے گئے ہن اس لڑکی چ کیا ہے اس لڑکی چ شیاطین ہے جنات نے جڑے نو پریشان کر دینے اے حرکتاں کرم تے مجبور کر دینے ہن بابے کول پہنچ گئے بابا کفر کروائے گا لیکن بچی ٹھیک ہو جائے گی مینوں دس قاری صاحب جس بابے نے 40 سال تیرے پیچھے نمازاں پڑھیاں نے وہ تیرے تو ایمان دا ہٹ جائے گا او دے تے ایمان چلا جائے گا کہ جن اس بچی نو ٹھیک کیتا جدی ایک پھوک نال
نال بچی درست ہو گئی، جے ایک جناب تعویز دے نال بچی دی حرکات درست ہو گئیاں، اس واسطے اگنور نہ کریا کرو۔ ہن میں دسو نا، ہن جے دی بچی اتھے ٹھیک ہو گئی ہے او دا ایمان بن گیا، وہ آکھے تویز لے جاؤ تویز لے جائے گا، وہ آکھے تویز تے چھتر مارو چھتر بھی مارے گا، وہ آکھے کاڑا بکرا قبرستان لے جاؤ وہ بھی لے کے جائے گا، وہ جو کہے گا کرے گا۔ کیوں؟ اے دا ایمان ہو دیتے بن گیا ہے، تے پیچھے قصور کے دائے، پیچھے قصور اس مولوی صاحب دے جن نے رات دے 3 بجے اس بڑے ضعیف بابے نو نمازی بندے نو مایوس کر کے آکھیا کہ تیری بیٹی ڈرامہ کر دیئے۔ ڈرامہ نہیں ہندہ، جادو حقیقت ہے، ہو جاندہ ہے، حقیقت نہ آکھو ہاں ٹھیک ہے۔ ہر بندہ جادو نو پکڑندہ ماہر نہیں ہندہ، کسے ماہر بندے دا مشورہ دے دو جڑا سلفی ہوئے، عقیدہ جدہ ٹھیک ہوئے، عقیدہ توحید ہوئے، وہ دے کوڑ پیج دیو تاکہ وہ دی بچی بھی بچ جائے، تو دا عقیدہ بھی بچ جائے، تو عزت بھی بچ جائے۔ یہ ساڑھے انہیں گل کہنے لو دی عزت بھی گئی، ایمان بھی گیا، سب کچھ گیا، وہ بندہ بھی ساڑھے ہتھوں نکل جائے۔ ایسے 20 واقعات نے پکے سلفی اللہ جاندہ شرک کر دے نظر آئے، بدعت کر دے نظر آئے۔ وجہ کی بنی؟ وجہ پیچھے کوئی بنی کہ قاری صاحب نے آکھا دی کڑی ڈرامہ کر دی، کہ منڈا ڈرامہ کر دے۔ ڈرامہ نہیں ہوندا، جادو حقیقت ہے۔ اللہ اکبر، اللہ سیدی سندراندہ ابن ماجہ دی روایت ہے، حضرت عثمان بن ابی العاص رضی اللہ تعالیٰ عنہ فرما دے رہے ہیں اللہ دے نبی نے میں نو طائف دا عامل بنا کے بھیجیا، تے میں جدو اتھے چلا گیا تے میرے اتھے عجیب اثرات بن گیا نے۔ میں نماز پڑھنا ہوں انج لگدا جی میں پڑھی کوئی نہیں، انج لگدا جی میں نماز اندر میں کھڑا ہی نہیں ہویا۔ میں واپس آیا، عرض کی تے محبوب میرے تے کی کیفیت بن گئی ہے۔ کہ نبی پاک نے کیا کیا معاذ اللہ تو ڈرامہ کرنا ہے؟ نہیں، نبی پاک نے فرمایا ذاک شیطان، ذاک شیطان، اے اللہ دیا بندیا تیرے تے جن دا اثر ہو گیا ہے۔ جن شیطین کی نے شیطان جن کوئی شیعہ، اے کوئی بکھری شیعہ نہیں ہے گی، جڑا جن ہے نا وہی شیطان ہے، تے شیطان جن ہے، باقی کئی جن چنگے بھی نے لیکن شیاطین جنات کی کوئی چیز نہیں۔ اللہ اکبر، اللہ توجہ کرنا دراؤ۔ میرے پیغمبر نے پھر کی حضرت عثمان بن ابی العاص فرماندے نے اللہ دے نبی نے سجا ہاتھ میرے سینے درا کیا اخرج یا عدو اللہ، اے اللہ دیا دشمنا باہر نکلا۔ فرما دینے نہ کہن دی دیر اللہ نے میں نو شفا دے دیتی ہے۔ پتہ لگا جادو ہندہ ہے، جادو ہو جاندہ ہے۔ حضرت موسیٰ علیہ السلام دے سامنے نہیں جادوگران جادو کیتا، قرآن دے وچ لکھی ہے یخیلو الیہ من سحری، ورنہ رسیاں سٹیاں حضرت موسیٰ علیہ السلام نو ساپ نظران لگ پے۔ پھر اللہ رب العزت دے آرڈر دے مطابق ورنہ اپنا سوٹا سٹیا، اللہ نے مجدہ بخا دیتا۔ پتہ لگا جادو دا اثر موجود ہے۔ صحیح البخاری وچ لکھی ہے میرے نبی علیہ السلام دے بھی کچھ اثر ہویا جادو دا۔ لبید ابن العاصم دیاں 2 بیٹیاں یہودی سن، ورنہ میرے پیغمبر علیہ السلام تے کر کے جادو کیتا، وال لے کے والاں نو 11 گنڈا لائیاں، ہر گنڈ تے جادو کیتا، اور پھر 11 گنڈا لگا کے ایک کمے دے وچ والاں دی چٹھیا سٹ دیتی گئی۔ میرے نبی پاک علیہ السلام تے ہونے تے سوال پیدا ہوندہ ہے۔ بعد بندے کہندے نے لو جی جے نبی پاک تے جادو دا اثر ہو گیا ہے، پھر انہاں دناں وچ نبی پاک جو بول دے رہے کیا وہ بھی شریعت بنے گا؟ ہاں جی وہ بھی شریعت بنے گا۔ کیوں شریعت بنے گا؟ کیونکہ میرے نبی فرماتے ہیں لا یخرج منہ الا الحق، میں محمد دے منہ چوں جدو بھی نکلدا ہے حق ہی نکلدا ہے، حق تو علاوہ کچھ نہیں نکلدا۔ اس واسطے میرے محترم بھائیو دوسری بات ہے وے تھوڑا جا معمولی جا سرنا زیادہ کوئی نہیں، صرف نہ ہویا ہے اللہ دے پیغمبر صلی اللہ علیہ وسلم پتہ نہیں سے لگدا کہ آج کیڑی بیوی دے گھر اندر جانا بس، اس تو علاوہ کوئی نہیں۔ اور اگر انہاں بھی اثر ہویا ہے وہ تاں ہویا ہے تاکہ امت کو علاج مل جائے، قیامت تک آنے والے لوگاں نو سمجھ آ جائے جادو ہو جائے تو دا توڑ کے میں کرنا ہے۔ جبریل امین آئے
11 لے کے آئے 11 لے کے آئے فرمایا کل اعوذ بربل فلق ایک گنڈ کھولی من شر ما خلق ومن شر غاسق اذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد اذا حسد قل اعوذ برب الناس مالک الناس الہ الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنت والناس یہ ایتاں بھی ٹوٹل 11 بن دیاں نے ایک کہہ پڑھ دے گئے کھول دے گئے میرے اللہ نے جادو دا علاج اے 2 صورتاں نازل کیتیاں نے اے 2 صورتاں نازل کیتیاں نے حضرات عزیز وقار ثابت ہو گیا جادو برحق ہے جادو ہو جاندہ ہے اللہ جادو دا اثر بندے تے ہو جاندہ ہے اگو اثر دے کئی طریقے نے 3 مشہور طریقے نے جادو دے اثر دے سب تو پہلے نمبر تے شیاطین بندے دے جسم وچ داخل ہو سکدے نے میرے نبی دی حدیث ہے میرے آقا فرماندے نے شیاطین جڑا ہے شیطان بندے دے جسم وچ انج چلدا ہے جویں خون گردش کردا ہے وہ جسم دے وچ داخل ہو کے بندے نوں تکلیف دے سکدا ہے جادو دا دوسرا اثر ہے انسان دے وجود اندر کوئی بیماری ایسی پیدا ہو جاندی ہے جڑی سمجھ تو بالا تر ہوندی ہے وہ بیماری نہیں ہوندی اصل وچ جادو ہوندا ہے یہ دی دلیل قرآن و حدیث پاک اندر میرے نبی دے صحابہ جدو چلے گئے جناب مدینے دی اندر اکثر صحابہ بیمار ہو گیا بخار ہو گیا صحابہ نو اتنا تیز بخار ہو گیا بخاری وچ آندا ہے کہ میرے نبی دے صحابہ جناب بکر صدیق دے جناب بلال مدینے چو نکل کے تے مکے وال منہ کر کے رویا کر دے سن مکے دیاں فضاواں نو یاد کریا کر دے سن میرے آقا نے پھر اللہ کے دعا کی تھی یا اللہ مدینے دیاں وباواں نو ختم کر دے میرے پیغمبر فرماندے نے میں ستا ہوں تے خواب اندر ویکھیا ہے ایک لمبے دراز قدی عورت تے رنگو دا کالا ہے تے باڑو تے کھلے نے تے پرا گندے نے او مدینے چو نکل کے جوفے چلی گئی ہے میرے نبی نے بھی دعا اندر جا کیا اللہ سونیا مدینے دیاں وباواں جوفے منتقل کر دے او چڑھیلے او جنات سن جڑی اللہ تعالیٰ نے آسیب ختم کر دیتا لہذا پتہ لگا جادو دا دوسرا اثر حضرات تیزی وقار بیماری دی شکل ہے اور جادو دا تیسرا اثر نظر بد ہے نظر بد ہے حضرات تیزی وقار نظر بد ایڈی بری چیز ہے تقریباً 99% بندے بیمار نظر بد دی وجہ تو ہوندے نے نظر کسے دے بھی لگ سکتی ہے کوئی ضروری نہیں کہ جناب ہر کسے نہ کسے دی نظر لگ جاندی ہے صحیح حدیث وچ آندا ہے اللہ دے نبی دے ایک صحابی نہا رہے نے نہ دا نام سہل ہے وہ نہ کپڑے جسم جدو جناب اتارے نہ حضرت عامر بن ربیعہ رضی اللہ تنوے کے کہہ دینے ماں بڑا پیارا جسم میں بس ہے نہیں گل زبان چو آکھیے کہ جناب صحابی بیمار ہو گئے اتنا لاغر ہو گئے کہ یکدم بیماری بدنی شروع ہو گئی میرے آقا فرماتے نے انج لگتا ہے تینوں نظر ہو گئی ہے گل سنا محبوبہ میں نہا رہا سا حضرت عامر نے آکھا بڑا پیارا بدن ہے میرے پیغمبر نے عامر بن ربیعہ نو بلایا فرمایا انج نہ آکھیا کرو ماشاءاللہ کئیاں بندیاں نو عادت ہوندی ایڈی سونی گڈی لا ایتھے ہی بندے دا بیڑا کر اے نظر لگ دی جے انج نہیں کر ماں ایڈے سونے کپڑے منہ اڑ دین ایڈا منہ اڑ کے اے غلط گل ہے بندیاں نو قیامت دی نظر نال ویکھنا چھڑ دیو تے جڑا انج آکھے فوراً بسم اللہ الذی لا یضر مع اسمہ شیء فی الارض ولا فی السماء پڑھ کے اپنے آپ نو فوراً دم کرو ممکن ہے اُدھی نظر تو اڈے تے لگ جائے اور میرے نبی دی صحیح حدیث ہے فرمایا نظر ایڈی گندش ہے اگر اونٹ نو لگ جائے اونٹ ہانڈی میں چلا جاندہ ہے بندے نو لگ جائے بندہ قبر چ چلا جاندہ ہے نظر ایڈی خطرناک چیز تے نظر لایا بھی نہ کرو آکھیا جدو کسے دا کو بچہ خوبصورت ہے ماشاءاللہ تبارک اللہ کتنا پیارا بچہ ہے جی کیا ایڈا سوڑا منڈال یہ بھی کوئی گل ہے ایڈی لمبی کار نظر ہی لگنی
وہ کہندے دو بندے سن دوواں دی نظر بڑی لگدی سی ایک مجھ لے کے آنڈیا سی انہیں آکھیا ایڈی سونی مجھ وہ مجھ مر گئی تے دوسرے دی بھی بڑی لگدی سی انہیں آکھیا ایڈی نظر وہ انا ہو گیا پھر انج ہی ہونا ہے نا بس جدو اسی ہر بندے وال قیامت دی نظر نال ویکھنا انج نہیں ماشاءاللہ تبارک اللہ اللہ برکت پائے بھائی اللہ تینوں صحت دے اللہ تیری گاڑی برکت پائے قیامت دی نظر نال ویکھنا چھڑ دیو حسد دی نظر نال ویکھنا چھڑ دیو انج جناب کھا جان دیاں نظر نال نہ ویکھیا کرو اللہ اکبر اللہ اور فرض کرو اگر کسی بندے نو نظر لگ بھی جائے تے پتہ ہوئے کہ فلاں بندے دی نظر میں نو لگ گئی ہے تے کرنا کی ہے اس بندے نو کہنا وضو کر کی کر وضو کر وہ دے وضو والا پانی لے لینا ہے وہ دے وضو والا پانی جڑا انج کنڈ تے ڈال دینا ہے نہا لینا وہ دے نال اپنی کنڈ پیچھے پانی ڈال دینا ہے میرے آقا فرماتے ہیں نظر دریے ختم ہو جائے گی نظر دا اثر مک جائے گا ایک طریقہ تیبے تے آج کل دا پھر دور ہے آج کل تو ہن ماشاءاللہ اسی جو کسے نو جا کے کہیے پراوا تیری مینوں نظر لگ گئی ہے تے لیا کھا پانی وہ پانی بعد چ دیو تے پہلے ایتھے ہیں انہیں پہلے کہنا حالات انج دے نے کی پتہ وہ دا طریقہ ہے بے بہترین طریقہ ہے بے کہ سب تو پہلا صبح شام اذکار لازم کرو صبح اذکار کرو شام اذکار کرو آیت الکرسی انہوں سر نماز نل شامل کرو اگر چھوٹا بچہ ہے انہوں صبح شام دم کرو وَإِذُكَ بِكَلِمَاتِ اللَّهِ التَّامَّاتِ مِن كُلِّ شَيْطَانٍ هَامَّةٍ وَمِن كُلِّ عَيْنٍ لَامَّةٍ بِسْمِ اللَّهِ الَّذِي لَا يَضُرُّ مَعَ اسْمِهِ شَيْءٌ فِي الْأَرْضِ وَلَا فِي السَّمَاءِ وَهُوَ السَّمِيعُ الْعَلِيمُ مغرب تو بعد اپنے بچیاں نو گھروں باہر نہ نکالو گھر دے مین دروازے مغرب تو بعد بند کر دیو کھانا کھان تو پہلا بسم اللہ پڑھو میرے پیغمبر نے فرمایا جڑا بندہ بسم اللہ نہیں پڑھتا شیطان او دے نال بیٹھ کے کھانا کھاندا ہے جدو شیطان نال بیٹھ گیا شیطان بیماری ہے شیطان گند ہے وہ گند پھر ساڈے جسم اندر منتقل ہوئے گا شادی دا موقع ہے بیوی 2 رکعت نماز پڑھے خامد 2 رکعت نماز پڑھے اور جناب ہم دسری تو پہلا میرے نبی نے دعا دسی ہے بسم اللہ اللہم جنبنا الشیطان وجنب الشیطان ما رزقتنا فرمایا جڑا بندہ دعا پڑھ دے اللہ میاں بیوی نو بھی جنات تو بچائے گا اور انہاں وچوں ہون والی اولاد بھی اللہ بچائے گا اور فرمایا جڑے بیت الخلا نے اکثر انہاں دے اندر شیاطین جننیاں تے جن ہوندے نے ایتھے جان تو پہلا دعا پڑھ لیا کرو دعا پڑھیا کرو اللہم انی اعوذ بکا من الخبث والخبائث پڑھ لیا کرو اے دعاواں لازم کرو اللہ جاندا میں بندیاں نو دیکھی ہے جنہاں دی دشمنی ہوے ایک ایتھے پسٹل ایک ایتھے پسٹل ایک پیچھے گن اور میری دشمنی ہے وہ سب تو وڈا ساڈا دشمن شیطان ہے اے دے تو بچن واسطے کیا تو آیت الکرسی نہیں پڑھ سکدا پھر جو تینوں انج دی بیماری لگے جڑی کسے کیمرے وچ نہ آئے جڑی کسے الٹرا ساؤنڈ وچ نہ آئے پھر تو روویں کرلاویں لکھاں دیاں دتھیاں ڈاکٹراں دے سامنے لے کے جاویں مینوں بچا لو پھر تو بچے نہ او دے نو بہتر ہے آیت الکرسی پڑھ او دے تو بہتر ہے بسم اللہ الذی لا یضر پڑھ او دے تو بہتر ہے صبح شام دے اذکار کر اور اگر اس کے باوجود بھی جادو دا اثر ہو جائے معوذتین نے انہاں نو پڑھیا کرو اور میرے پیغمبر نے فرمایا جس گھر وچ شیاطین تے جنات تے جادو دا اثر ہے اس گھر وچ 40 دن پڑھنا ہے سورۃ البقرہ سورہ آل عمران پڑھنی ہے میرے نبی فرماندے نے قیامت تک واسطے اثر مک جائے گا پر پڑھنی آپ موبائل نو نہیں پڑھانی کیونکہ جن تانوں چمڑے نے موبائل نو نہیں چمڑے موبائل تے آپ بڑا وڈا جن ہے جڑا سانو سارے نو چمڑیا ہے ہر بندے نو چمڑیا ہے کئیاں نو 2 چمڑے موبائل تو وڈا جن کیڑا ہے اسی جناب گھر وچ لا دینے تلاوت چل بھی لگا رہے انج تے نہیں آندا قرآن پاک دی خود تلاوت کرو 41 دن کو ضروری نہیں بھی دن رات وچ ختم ہی کرنے 2.5 پارے پڑھنے ہوئی ہوئی پڑھ دے جاؤ پڑھ دے جاؤ پڑھ دے جاؤ ٹھیک ہے اور پھر ایسے جڑے بد عقیدہ گندے کالے انہاں کول بچو اصل فی عالم جڑا اچھا عالم دین ہے وہ دے کول جاؤ اگر ہو جائے دم بچیاں نو کرواؤ دم جائز ہے دم دی جڑا وہ دے ثبوت قرآن و حدیث وچ موجود نے دم درست ہے کیتا جا سکتا ہے وہ دے کوئی حرج نہیں ہے آئی طریقے نے آئی اندازے کوئی مشکل بات نہیں اگر اسی انہاں چیزاں نو اپنا لئیے
اللہ دی قسم کوئی جنات نہیں، کوئی اسیب نہیں، کوئی ٹونا نہیں، کوئی نظر بد نہیں، کوئی اٹھرا نہیں، کوئی مرض نہیں۔ اللہ رب العزت تے توکل اور بھروسہ مضبوط کر کے یہ ہتھیار جڑے تانوں دسے نے انہاں نوں لازم کر لو۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔